ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ، نیچے والا نہیں چل۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ۔ اما بعد فاعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا تمام قسم دیاں تعریفات، عبادات، تسبیحات، تحلیلات اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی ذات مبارکہ واسطے خاص نے، جو ساری کائنات دا خالق و مالک اور راز کے حقیقی ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء محبوب کبریا احمد مجتبیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے صاحبو، عزیز دوستو اور بزرگوں اور پردہ نشیں میری ماؤں اور بہنوں، اللہ ذوالجلال والاکرام دے قرآن مجید فرقان حمید دا 15واں پارہ ہے، سورہ الکہف دی ایک آیت مبارکہ میں اس وقت تواڈے سامنے تلاوت کی تھی۔ اس آیت دے تحت ہی چند معروضات، گزارشات اج دے اس خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے پیش کرن دی کوشش کراں گا، اللہ دی توفیق اور دی رحمت دے نال۔ اللہ احکم الحاکمین سانو سب نو قرآن و حدیث دیاں باتاں سن کے اودے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ اللہ دی رحمت اور اودی توفیق دے بغیر کوئی بندہ ایک رتی پر بھی نیکی نہیں کر سکتا، لہذا
جمعۃ المبارک دا یہ بڑا ہی قیمتی اور مبارک اور مقدس وقت ہے۔ اللہ تھوڑے جے وقت دے اندر اللہ سانو زیادہ دین دیاں باتاں سن کے عمل کرن دی توفیق نصیب فرمائے، ساڈے واسطے ذریعہ نجات بنائے، آخرت دی کامیابی دا سبب اور ذریعہ بنا دے، آمین ثم آمین۔ دنیا دی زندگی بڑی ہی انسان واسطے خوشنما ہے، اتنی دل ربا ہے، اتنی میٹھی دنیا دی زندگی ہے کہ کسی بھی انسان دا اس دنیا تو جان نو دل نہیں کردا۔ یقیناً دنیا دے دو اندازے نے، دنیا دے اندر رہ کے انسان اپنی زندگی جس انداز دے اندر بھی بسر کرن دی کوشش کردا ہے، چاہیدہ یہ ہے کہ زندگی دا ایک ایک لمحہ جڑا ہے اللہ دی بندگی دے اندر گزر جائے۔ یقیناً وہی زندگی جڑی ہے مبارک بھی ہے، مقدس بھی ہے، کامیابی دا ذریعہ بھی ہے۔ لیکن اکثر دیکھا ہے کہ دنیا دی پول بھلیاں لاؤ لاہب یہ اندر ہی انسان جڑا ہے ایسا گم ہو جاندہ ہے، پتہ ہی نہیں چلدا زندگی دے قیمتی ایام جڑے نے گزر جاندے۔ کل دے بچے اج دے جوان، کل دے جوان جڑے نے اج بڑھاپے دی دہلیز دے اتے قدم رکھیا ہے۔ اساں تسی اپنی 50 سالہ زندگی دے اندر دیکھ لیا ہوئے گا کہ کس تیزی نال دنیا دا سفر جڑا بیت رہا ہے۔ کل اجے رمضان گزرے اسی، اج پھر دروازے تے دستک دے رہے ہیں، اللہ نصیب فرما دے۔ یعنی اس قدر انسان جڑا ہے دنیا دے اندر بیزی ہے، مصروف ہے کہ وقت نہیں گزردا۔ جمعہ انج آؤندا ہے جویں 2 دن گزرے نے، تیزی نال زندگی دا سفر جڑا ہے چلدا چلا جا رہا ہے۔ بالآخر اس چیز دا سارے نو علم ہے کہ یہ زندگی دا سفر ایک دن ختم ہو جانا ہے، تمام ہو جانا ہے۔ اللہ ساڈا خاتمہ بالخیر فرمائے۔ یعنی جو اللہ دے ذوالجلال والاکرام دے قرآن نے کہنا کہ انسان واسطے دنیا دی زندگی بڑی خوشنما بنا دیتی گئی ہے، اور دنیا دے سارے لوازمات جڑے نے، مال و دولت، کاروبار، بیٹے، اولاد، یہ ساریاں چیزاں جڑیاں نے زندگی دے لوازمات نے، انہاں دے نال ہی انسانی زندگی ایک خوبصورت بن جاندی ہے۔ بندہ پیدا ہویا، جوانی دی دہلیز دے اتے قدم رکھیا، ماں باپ چاہتے ہیں کہ ہن میں اپنے بیٹے دی ایک کاروبار کرن لگ گیا ہے، یعنی عام لفظاں وچ اپنے پیراں تے کی ہو گیا ہے، کھڑا ہو گیا ہے، ہن دی شادی کر دیتی جائے۔ شادی ہو گئی، اس تو بعد اللہ نے بیٹے بیٹیاں عطا فرما، صاحب اولاد ہو گیا۔ ہن جس وقت صاحب اولاد ہو گیا تے اخراجات بھی یقیناً یہ بڑھ گئے۔ ہن ایک دوسرے وال ویکھدا ہے،
فلاں کول اتنے پیسے نے، وہ کاروبار ہے، میں بھی کوشش کراں۔ حلال طریقے نال کوشش کرنا کی ہے بولو جائز ہے، کرنی چاہیے۔ دنیا دی لاؤ لب، دنیا دا مال تے دولت جیڑی ہے، اگر اللہ حلال طریقے نال دے تے اللہ دی رحمت ہے، اینو حاصل کرنا چاہیے، ناجائز نہیں جائز کرنا چاہیے۔ تیسرے پارے دے اندر اللہ ذوالجلال والاکرام نے بڑے خوبصورت طریقے نال دنیا دی حقیقت نو بیان فرمایا ہے۔ میں کوشش کراں گا کہ تانوں تاریخ دے دوویں پہلو جڑے نے وہ سامنے رکھے جان۔ کچھ او لوگ نے جنہاں نے صرف دنیا ہی دنیا، صبح بھی دنیا تے شام بھی بولو دنیا، اینے پلاٹ، اینے زمیناں، اینے کاروبار ہو گئے نے۔ کئی بندے تسی ایسے دیکھے ہون گے اپنی زندگی دے اندر، جدوں بھی کدے انہاں دا آمنا سامنا ہوئے گا کہن گے جی میرے کول اینے پلاٹ آ گئے نے، اینے میرے کول مکان میں خرید لے نے، اللہ ماشاء اللہ اینے کاروبار میرے بن گئے نے۔ اس تو علاوہ انہوں کدی دوسری گل سندیاں کردیاں نظر آؤندے سنتے نہیں۔ کئی دفعہ کیا بھی جاندہ ہے اللہ دے بندے ہن تیری زندگی دا آخری سفر شروع ہو گیا ہے، 70-60 سال یا 80 سال دی تیری عمر ہو گئی ہے، ہن پلاٹاں دیاں گلاں چھڑ دے، کوئی اللہ دی گل بھی کر لیا کر، ہن کاروبار دیاں گلاں چھڑ دے، ہن کو آخرت دی طرفے بھی تھوڑا بہتا دھیان کر لیا کر۔ جی اللہ دی میرے تے رحمت ہے، یہ اللہ مینوں دے رہا ہے، یقیناً تینوں اللہ دے رہا ہے تے کل اللہ نے ساریاں چیزاں دا حساب بھی بولو لینا ہے۔ لہذا اس تو علاوہ او دے کولو کوئی اور بات نہیں تسی سنو گے، بس کاروبار تسی تے کیتا ہی کچھ نہیں، اینی دیر ہو گئی تانوں کاروبار کردے ہاں، تسی تے کچھ نہیں بنا سکے، اے ویکھ لو چند سالاں وچ میں کی جناب کی دا کی کر دیتا ہے، کنا مینوں اللہ نے عروج عطا کر دیتا ہے۔ یقیناً جی اللہ نے عروج دیتا ہے تے زوال بھی کدے والوں ہوندا ہے بولو، عروج و زوال تے زندگی دا حصہ ہے۔ اللہ ویسے ہر ایک نو محفوظ فرمائے، خیر دی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ یعنی یہ عام ایک روٹین دی میں بات کر رہے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام ارشاد فرما رہے ہیں، فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو، زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذہب والفضہ والخیل المصومۃ والانعام والحرث ذالک متاع الحیاۃ الدنیا واللہ عندہ حسن المآب۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیغمبر علیہ السلام جی انہاں نو اعلان سنا دیو، جگہ دنیا دے لوگاں نو میرا پیغام دے دیو، زین للناس حب الشہوات، انسان واسطے دنیا دی زندگی جڑی ہے بڑی خوشنما بنا دیتی گئی ہے، عورت دی محبت دے واسطے خوشنما بنا دیتی گئی ہے۔ یقیناً اے دے وچ کوئی دو رائے نہیں، جدو بندہ جوان ہو جاندا ہے، نبی علیہ السلام ارشاد فرماندے نے مینوں دو چیزاں جڑیاں نے بڑیاں پسند نے، ایک عورت پسند ہے، ایک خوشبو نال مینوں بڑی محبت تے بڑا پیار ہے۔ یعنی نیک عورت جیڑی ہے، صالح عورت جیڑی ہے، او دے نال اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے پسندیدگی دا اظہار فرمایا ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے خیر متاع الدنیا المرأۃ الصالحہ، اگر اینو نیک بیوی اللہ نے عطا کر دیتی ہے تے سب تو بہترین خیر دا خزانہ ہے، سب تو متاع بہترین متاع عزیز دے واسطے اگر اللہ ذوالجلال نے اینو نیک تے صالح بیوی عطا فرما دیتی ہے،
عورت جیڑی ہے اس قدر بندے دی زندگی دا لازمی حصہ اللہ ذوالجلال والاکرام نے نو بنا دیتا ہے۔ بغیر عورت دے گھر جیڑا نامکمل ہے، بغیر عورت دے جیڑی زندگی انسان دی نامکمل ہے۔ اگر کوئی ایسا موقع کسے واسطے اللہ نہ کرے آ جائے تے بڑی اس بندے دی زندگی دشوار ہو جایا کر دیے، اس بندے دا گھر دا معاملہ جڑا سارا نظام خراب ہو جاندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے نیک بیوی تے اللہ دی رحمت ہویا کر دیے، جتھے اللہ نے رحمت نو کیا ہے اوتھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اس عورت نو فتنہ بھی قرار دیتا ہے کہ اگر بدبخت بیوی ہے، اگر جڑی اللہ دے او دے رسول دی نافرمان بیوی ہے، عورت جڑی اللہ دی نافرمان ہے، عورت اللہ دے پاک پیغمبر دی نافرمان ہے، اپنے خاوند دی نافرمان ہے، یقیناً عورت جڑی ہے فتنہ ہے۔ اللہ ایسے فتنیاں تو سانو محفوظ فرمائے۔ فرمایا اللہ ذوالجلال والاکرام نے زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ، فرمایا عورت دی محبت بندے واسطے بڑی خوشنما بنا دیتی گئی ہے۔ اللہ ذوالجلال اس بات دا اعلان فرما رہے نے حب المساکین زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ، فرمایا اس تو بعد دی خواہش انسان دی ہوندی ہے کہ اللہ مینوں بیٹے عطا فرما دے، اللہ مینوں اولاد دا خزانہ عطا فرما دے، بیٹے صالح تے نیک اولاد اللہ عطا فرما دے وے۔ شادی تو بعد ہر بندے دی یقیناً خواہش ہوندی ہے کہ اللہ مینوں صاحب اولاد فرما دے وے، اللہ مینوں نیک تے صالح بیٹے عطا فرما دے وے۔ جد اللہ ذوالجلال نے نو بیٹے تے ویسے بیٹیاں دین والا بھی بولو کون ہے؟ بولو کون ہے؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ فرمایا تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا، تے چھڑ دے تو شرک دے بول بولنے اے سارے اختیار میرے اللہ کول نے۔ بندیا تو رب نالوں ناتا توڑیا جس تیرا ایک ایک جوڑ جوڑیا، تے بندیا تو رب نالوں ناتا توڑیا جس تیرا ایک ایک جوڑ جوڑیا، تے چھڑ دے تو شرک جیسے بول بولنے اے سارے اختیار میرے اللہ کول نے۔ فرمایا ہن اینو اللہ نے بیٹے عطا فرما دیتے نے، دین والا بولو کون ہے؟ رب دے علاوہ کوئی خزانہ دے سکدا؟ میری دعا ہے کہ اللہ نے جنہاں نو یہ نعمت نہیں دیتی اللہ نیک تے صالح بیٹے عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام اس بات دا اعلان فرما رہے نے، فرمایا والبنین والقناطیر المقنطرۃ من الذہب والفضۃ، اللہ ذوالجلال فرما رہے نے ہن اینو سونے تے چاندی دی خواہش پیدا ہو گئی ہے، ہن مال و دولت دی فراوانی اینو چاہیے ہے جی، فلاں دا بچہ گڈی تے جاندا ہے، فلاں دا بیٹا جیڑا او دے کول اے سواری ہے، میرے بھی بیٹے کول سواریاں ہونیاں چاہیے نے، اچھی تو اچھی او دے کول گڈی ہونی چاہیے۔ ویسے خواہش تے ہر بندے دی ہوندی ہے لیکن پوریاں کون کردا ہے؟
یقیناً اللہ دی ذات ہی کردے نے والقناطیر المقنطرۃ من الذھب والفضۃ والخیل المسومۃ والانعام والحرث، سونا تے چاندی دے زیورات میرے کول ہونے چاہیے نے، مال و دولت جیڑا بالکل وافر مقدار وچ میرے کول ہونا چاہیے ہے۔ یہ سارے جیڑے چیزاں نے اے زندگی دے لوازمات نے، اے زندگی دا حسن ہے، اے تو بغیر انسان دی زندگی جیڑی ہے بیکار ہویا کر دیے، سنجی سنجی زندگی نظر آندی ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے، مال کے کائنات ارشاد فرما رہے نے والخیل المسومۃ والانعام والحرث، ہن اینو چوپائے چاہیے نے، مجھاں تے گاواں دے ریوڑ چاہیے نے، مجھاں تے گاواں تے بھیڈاں تے بکریاں دے ریوڑے نو چاہیے نے، اے بھی ساریاں چیزاں زندگی دا حصہ اللہ نے قرار دتیاں نے۔ فرمایا والخیل المسومۃ والانعام والحرث، فرمایا اینو سواریاں واسطے گھوڑے چاہیے نے، سواریاں واسطے جانور چاہیے نے، دودھ پین واسطے جانور چاہیے نے، کھیتی باڑی اینو چاہیے، یہ ساریاں چیزاں اللہ ذوالجلال نے آخر تے جڑا نقطہ بیان فرمایا ذرا توجہ فرمایا جے، فرمایا ذالک متاع الحیات الدنیا، ذالک متاع الحیات الدنیا، اے بیویاں تے بیٹے، اے مال و دولت دے خزانے، اے جانور تے چھپائے، اے گھوڑے تے سواریاں تے اونٹاں دیاں سواریاں جیڑیاں نے، اللہ ذوالجلال فرماتے نے ذالک متاع الحیات الدنیا، اے تے ساریاں چیزاں دنیا دا فائدہ نے، اے ساریاں چیزاں تے دنیا دی متاع نے، اے ساریاں چیزاں جڑیاں نے دنیا دا حسن نے، اے ساریاں چیزاں جڑیاں نے دنیا دا لاؤ لاب نے۔ کئی بندے ایسے نے جنہاں نو ساری عمر عورت نہیں ملدی، کئی بندے ایسے نے کہ جنہاں نو عورت تے مل گئی اللہ انہاں نو اولاد نہیں دیندا، کئی ایسے نے جڑے غریبی دے اندر ہی اپنی زندگی گزار چھڑ دے نے، کدی سونا تے دولت تے زیور جڑا انہاں دے حصے نہیں آیا۔ اور شاعر نے بڑا اتھے عجیب جہا بیان کیتا ہے، فرمایا کہ دے چہرے چو چو کر دے نے، کدے رنگی رہندے اڈے نے، کئی وچ جوانی کئی وچ بڑھاپے جوان دساں، کئی وچ جوانی بڈھے نے، کدے تانگے جوگے بھی پیسے نہیں، کئی چڑھ جہازی اڈے نے، کدے اگلے ڈنگ لئی جڑدی نہیں، کئی دیندے پھر دے چھٹے نے، ہے اکو ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، ہاتھ لایا میلے ہوندے کئی، کئی توے تو ہوندے کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہتے ہی کرماں والے نے، کدے سونا ہی سونا سونا ہے، کدے کنا بیچنا والے نے، کئیاں لا پرانے سٹے نے، کئیاں کل پرانے ہی پالے نے، ہے ایکو ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ ساری ساری عمر انہاں دی گزر جاندی ہے، نہ چجدا کھان نو ملدا اے نہ چنگا پہنن نو ملدا اے، ذالک متاع الحیات الدنیا، یہ ساریاں چیزاں جڑیاں نے اے تے دنیا دا فائدہ تے متاع ہے، واللہ عندہ حسن المآب، فرمایا
اللہ دے نزدیک اس تو بہتر چیزاں بھی ہیں۔ اللہ تواڈے نزدیک کی ہے؟ فرمایا قل اعنبئکم بخیر للذین اتقوا عند ربهم لهم جنات تجری من تحتها الانہار۔ فرمایا اللہ تانوں اس تو بہتر چیز دی خبر دیندا ہے۔ اگر تسی اللہ کولوں ڈر جاؤ گے، اللہ دا خوف تواڈے دلاں دے اندر پیدا ہو جائے گا۔ اندا ربکم تے رب کول تواڈے واسطے بڑیاں بڑیاں نعمتاں نے۔ دنیا تے صبر شکر دی زندگی گزار کے جاؤ گے۔ بیٹے نہیں تے تاویں صبر کردے نے، دولتاں نہیں تے تاویں صبر کردے نے، مال و دولت دی کثرت تے فراوانی نہیں، پھر بھی اللہ دی رضا دے اتے شاکر تے صابر نے۔ اگر خزانے نہیں ملے تے پھر بھی صبر کر دینے۔ اللہ فرما دینے دنیا تے صبر کر کے آخرت دے اندر میرے کول چلا جائیں گا تے میں تیرے واسطے جنت دے اندر نہراں ہی نہراں چلا دیواں گا۔ جنات تجری من تحتها الانہار۔ اے دنیا تے چیز ہی کوئی نہیں، اے دی تے حقیقت ہی بڑی جھوٹھی جئی ہے۔ میں دنیا دے پیچھے لگے پھرنے ہاں۔ اللہ ذوالجلال والاکرام نے اس مقام دے اتے ارشاد فرمایا المال والبنون زینت الحیات الدنیا۔ فرمایا جیڑا دنیا دا مال تے بیٹے نے اے دنیا دی زینت نے۔ کی دی زینت ہے؟ کیوں جی ذرا بولیا کرو تھوڑا سا، کا دی زینت نے؟ مال تے بیٹے یعنی اولاد جڑی ہے یہ تے دنیا دی زینت ہے۔ کس وقت بندے کو مال ختم ہو جاندہ ہے، بندہ بڑا عروج تے ہوندا ہے، اے پل بھر وچ جڑا جناب سارے خزانے ختم ہو جاندے نے، دنیا دا مال و دولت جڑا ختم ہو کے رہ جاندا ہے۔ اے جڑے بیٹے جنہاں واسطے اسی واقعاتاً اللہ کولوں منگ منگ کے اپنے اولاد لینے ہاں، یہی بیٹے جڑے نے اگر نا فرمان اللہ نہ کرے ہو جان تے بندے دی زندگی جڑی ہے جیرن ہو کے رہ جاندی ہے، بندہ جڑا تباہ و برباد ہو جاندا ہے۔ اگر ایسا وقت آ جائے کہ ماں باپ جوان ہے تے بیٹا جڑا فوت ہو جاندا ہے، پھر بھی ماں باپ تے بڑی گراں گزردی ہے، بات بڑی تکلیف دے بات ہوندی ہے۔ یہی تے بیٹا سی جنوں رب کولوں میں منگ منگ کے لیا ہے، میرے تے بڑھاپے دا سہارا تے لاٹھی نے بننا سی، اے اللہ تو اینوں واپس اپنے کول بلا لے آئے۔ اللہ ذوالجلال فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا۔ فرمایا کائنات دے لوگو مال تے بیٹے اولاد جڑی ہے اے تے دنیا دی زینت ہے۔ اللہ کو ایسی چیز بھی ہے جڑی باقی بچے گی۔ فرمایا والباقیات الصالحات۔ لوگوں اگر دنیا دا مال ختم ہو جائے گا، بیٹے جڑے اولاد ختم ہو جائے گی، لیکن اللہ دے کول اگر باقی بچن والی چیز ہے تے نیک اعمال ہون گے جدی وجہ نال اللہ تانوں جہنم تو آزاد کر کے تے جنت دا داخلہ عطا فرما دے گا۔ ہر چیز جڑی ہے ختم ہو جان گی ہے، ہر چیز جڑی ہے مٹ جانی ہے، دنیا بھی ختم ہو جانی ہے، دنیا دا مال بھی ختم ہو جانا ہے۔ اے تے تکبر نہ کریا کرو، اے تے اپنے آپ نو بہت بڑا جڑا تکبر تے جڑا غرور نہ کریا کرو۔ دنیا دا مال جڑا ہے اے بھی تباہ ہو جانا ہے، ختم ہو جانا ہے۔ اللہ ذوالجلال والاکرام ارشاد فرما رہے نے اعلموا انما الحیات الدنیا لعب ولہو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد۔ اے
دنیا دی زینت، مال و دولت دی بہتات، اولاد دی جڑی نعمت ہے، اللہ ذوالجلال فرماندے نے یہ ساریاں چیزاں جڑیاں نے یہ تے دنیا دا مال تے دنیا دا خزانہ ہے، یہ تے دنیا دا حسن ہے، یہ تے دنیا دی چمک تے تمک ہے۔ ادھروں بندے نے اکھاں میٹیاں ہر شے ختم ہو گئی، ادھروں بندے نے اکھاں میٹیاں ہر چیز۔ بعض دفعہ ایسا ہوتا ہے کہ اولاد بھی اکھاں بولو پھیر جاندی ہے، کئی ایسیاں اولاداں نے ماں باپ فوت ہو گیا کنے کنے سال گزر گئے نے، کدی قبر تے جانا بھی انہاں نوں نصیب بولو ہویا نہیں ہویا۔ تے پھر کی کرنا ہے ایسی دولت دا، کی کرنا ہے ایسے مال دا، کی کرنا ہے ایسی اولاد دا؟ کچھ اللہ نہ رابطہ رکھیا کرو۔ دنیا دی دولت تے بھروسہ نہیں کرنا چاہیے، اولاد تے بھروسہ نہیں کرنا چاہیے، اعتماد تے بھروسہ کرنا ہے تے اللہ دی ذات دے اتے کریا کرو، جڑی ذات تواڈے مرن تے بعد بھی اللہ اگر چاہے گا تے قبر تواڈی نوں رب جنت بنا دے گا۔ لہذا کوشش یہی کرنی چاہیے کہ دنیا دے مال دے اتے زیادہ فوکس نہ کریے، اولاد نو ہاں فوکس اس حد تک کرنا چاہیے کہ اولاد نو کوشش کریے کہ تربیت انہاں دی اچھی ہو جائے، کوئی دین وال آ جان، کوئی قرآن وال آ جان۔ اگر اس لمبے اولاد آ جائے گی تو تسی ویکھیا جے کہ انشاءاللہ تہاڈی آخرت دی زندگی دے وچ اللہ بہاراں پیدا فرما دے گا۔ وگرنہ دنیا دی دولت نے کدی کسے نال بولو وفا کیتی؟ کیوں جی کسے نال وفا کیتی نہیں؟ یہ تے دنیا چیز ہی ایسی ہے، یہ دنیا دا مال ایسا ہے، انہیں کدی بولو کسے نال وفا کیتی؟ ادھروں بندہ اکھاں میٹدا ہے، ملک الموت دی جان قبض کر لیندا ہے۔ میں تے تسی اپنیاں اکھاں نال ہر روز دیکھنے ہاں، اگر دے انگوٹھی اگر انہیں اپنی انگلی وچ پائی ہوندی ہے اتار لئی جاندی ہے، بڑے بڑے قیمتی لباس اگر انہیں پایا ہوندا ہے اتردا نہیں، کینچی نال کٹ کے وہ لباس نو اتار لیا جاندا ہے۔ آندے ہو نا کفن نو جیباں لگیاں، کیوں جی کفن نو جیب کدی کسے لائی؟ گھڑی اتار لئی جاندی ہے، انگوٹھی اتار لئی جاندی ہے، قیمتی لباس جڑا ہے انہوں کٹ کے اتار لیا جاندا ہے، سب کو جیتے ہی رہ گیا ہے۔ کئیاں ایسے بندے دنیا تو گئے نے، اتنی زیادہ دولت تے مال ہونا دا بینک بھرے ہوندے نے۔ پچھلے دنوں نا کویت وچ ایک بندہ فوت ہویا ہے، کہندے نے کہ او دا جڑا سی نا غسل خانہ وغیرہ یا او دا واش روم جڑا سی او بھی سونے دا سی۔ کہا سی بولو لمبیاں گڈیاں دیاں لینا لگیاں ہوئیاں نے، حتیٰ کہ ہوائی جہاز جڑے نے او دے اپنے، اتنی مال و دولت جڑی ہے۔ تے جدوں جا رہا ہے کہندا ہے لوگوں کوئی چیز بھی کسے دے کم کدی آئی؟ اے مال و دولت دے خزانے اے دنیا دیاں ساریاں بہاراں نے، دنیا دا سفر تمام ہویا تے ساریاں چیزاں بولو اوتھے دیاں اوتھے ہی رہ گئیاں۔ لہذا اے دے اتے اتنا لمبا چوڑا توکل بھروسہ نہیں کرنا چاہیے۔ فرمایا اللہ دی ذات دے اتے ہی بھروسہ تے اعتماد کرنا چاہیے۔ فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ یہ دنیا دیاں دولتاں دی حقیقت میں تواڈے سامنے رکھن دی کوشش پہ کرنا وا۔ ایویں بندہ ایک ایک پیلی تو لڑتے نظر آتے نے، ایک ایک کلے تو لڑتے نظر آتے نے، بلکہ ایک ایک فٹ زمین جیڑی ہے بھائی بھائی نو دا قاتل بن جاندہ ہے۔ پچھلے دنوں اخبار شاید تسی بھی پڑھیا ہوئے، ایک باپ ہے تے دو دے بیٹے نے، روڈ دے اتے کچھ جگہ ایسی ہے بڑی قیمتی جگہ ہوئے گی، کمرشل جگہ جنہوں اسی کہہ سکنے ہاں، تے ایک بیٹا کہندا ہے میں لینی ہے تے دوسرا کہندا ہے اے میں لینی ہے۔ باپ نے بتیرا سمجھان دی تے والدین تے اولاد نو سمجھاندے ہی رہندے نے، اگوں سمجھن یا نہ سمجھن انہاں دا مسئلہ ہے۔ والد جڑا انہوں سمجھا رہا بیٹا درگزر کر لو، جنی جنی تانوں آوندی اونی لے لو۔ دوویں بھائی جڑے نے ایک دوسرے نال لڑنا شروع کر دیندے نے، گتھم گتا ہو جاندے نے، بات جیڑی ہے تو تکرار تو اگے بڑھنا شروع ہو جاندی ہے۔ ایک نے فائر ماریا دوسرا زخمی ہو جاندا ہے،
اس زخمی نے بھی اپنے دوسرے بھائی نو ماریا، وہ فوری طور تے اوتھے ہی قتل ہو جاندا ہے، جان دی نکل جاندی ہے۔ جیڑا زخمی ہویا ہے تھوڑی دیر بعد اونوں بھی بڑا کاری زخم آیا، وہ بھی فوت ہو جاندا ہے۔ ہن باپ دے سامنے دوویں بیٹے جڑے نے آنن فانن جڑے نے قتل ہو جاندے نے، دسو اس باپ دا حال کی ہوئے گا، اس ماں دا حال کی ہوئے گا؟ کہتے نے اس باپ نے کیتا کیے، ایک دی قبر ایک حصے وچ بنا دیتی ہے، ایک دی قبر دوسرے حصے وچ بنا، اوہی جگہ تے دوواں بیٹیاں دیاں قبراں بنا دیتیاں۔ استغفر اللہ، اللہ ہر مسلمان نو یہ جے مشکل مصیبت تو محفوظ فرمائے۔ اندازہ کرو جگہ اوتھے پئی ہے تے دوویں زندگی دی بازی، بولو دوویں زندگی دی بازی ہار گئے۔ انما اموالکم و اولادکم فتنہ، اللہ فرماندے نے مال تے اولاد تواڈے واسطے، بولو کی ہے نا قرآن دی آیت دا واضح مصداق ہے۔ اے جڑی حقیقت میں مثال تواڈے سامنے رکھی ہے، اے خبر جڑی دتی ہے قرآن دی اے آیت دا واقعتاً مصداق ہے۔ انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا مال تے اولاد تواڈے واسطے اللہ نے فتنہ بنا دیتا ہے۔ اگر مال حلال دے تے اللہ دی رحمت ہے، اولاد نیک ہے تے اللہ دی رحمت ہے، وگرنہ فتنہ ہی فتنہ ہے، آزمائشاں ہی آزمائشاں نے، پریشانیاں ہی پریشانیاں نے۔ اے دنیا دیاں وراثتاں تو نہ لڑیا کریے، دنیا دیاں جائیداداں تو لڑنا نہیں، اللہ ہر ایک نو درگزر کرن دی توفیق عطا فرمائے۔ ایسے انسان ہے غصہ آ جاندہ ہے، فطری طور تے انسان جڑا اینو کسے وقت جلال آ جاندہ ہے، لیکن کوشش کرنی چاہیے درگزر کریے، اللہ حوصلہ عطا فرمائے، حلم عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے، اے دنیا جہان دے لوگو، کم فی الدنیا قلیل، کم فی الدنیا قلیل او عابر سبیل، فرمایا دنیا تے انج ٹھہرو جویں مسافر بندہ دنیا دے اتے ٹھہردا ہے۔ ایتھے لمبے چوڑے کام کرن دی ضرورت کوئی نہیں، لمبے چوڑے پروگرام کرن دی کوشش نہ کریا کرو، دنیا تے انج رہو جویں مسافر بندہ دنیا تے رہندا، مسافر نے جانا ہی جانا ہے، پاویں 10 دن بھی رہ جائے بالآخر تو کوچ کرنا ہی کرنا ہے۔ تے اسی بھی ایک مسافر ہاں، مسافری والا طریقہ اختیار کریا کرو، اللہ توفیق عطا فرمائے۔ بڑے لمبے لمبے منصوبے اسی بنانے ہاں، اے بھی کران گے تے بعض دفعہ اس طرح ہوندا ہے سارے منصوبے دھرے دے دھرے رہ جاندے نے، اللہ والوں آواز آ جاندی ہے، رب دا پیغام آ جاندا ہے، سب کچھ اوتھے ہی رہ جاندا ہے، سب کچھ ملیا میٹ ہو کے رہ جاندا ہے۔ فرمایا اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کدی دنیا نال محبت نہیں کیتی، دنیا دا مال و زر جڑا او دے نال پیار نہیں کیتا۔ میرے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ، سارے کو درود تے پڑھیا کرو نبی پاک تے، کہو صلی اللہ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ہر وقت اللہ کولوں دعا کر دے رہندے نے، اللہم احینی مسکینا و امتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔ اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر علیہ السلام ارشاد فرما رہے نے، اے اللہ جب تک میری زندگی رہے میں مسکینی دی حالت وچ رواں، موت بھی آوے تے اسے حالت وچ آوے، میں اٹھاں تے مسکیناں دے نال اٹھاں۔ میرے آقا نو رب ذوالجلال فرما رہے نے، او نبی جن نے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندیاں نے، میں قربان جاواں اللہ دے نبی نے کدی جواں دی روٹی بھی ساری زندگی رج کے کھادی نہیں کھادی، اس حالت وچ زندگی گزاری ہے۔ نبی علیہ السلام نے، اللہ ذوالجلال فرماندے نے، میرے محبوب سونےاں تسی سانو کہو اے احد پہاڑ جڑا اینو سونے دا بنا دینے ہاں،
ओहद पहाड़ जिहड़ा इनू सोने दा बना देने आ। मेरे आका फरमाते ने मैनू दुनिया दी दौलत नाल कोई प्यार, दुनिया दी ख्वाहिश ही अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम ने कदी नहीं कीती। दुनिया दे बारे कदी गौरो खोज ही नहीं कीता। फरमा ओही रवस जिहड़ी है मेरे पैगंबर अलैहि सलाम दे सहाबा दी है। उन्हां आखिरत दी जिंदगी नू अपना माटो समझिया है, आखिरत दी जिंदगी नू अपना मकसद समझिया है कि इधरों असी जान अल्लाह दे हाथ निकल जाएगी, जान साड़ी अल्लाह दे सुपुर्द हो जाएगी। दुनिया दी जिंदगी ते औखी सौखी गुजर जाएगी अगर ईमान दी हालत च असी अल्लाह दे हाथ चले जावांगे। अल्लाह जुल जलाल वल इकराम साडे गुनाह माफ करके सानू जन्नत दा हकदार बना देगा। दुनिया दी कोई परवाह नहीं। दुनिया के मामले च कदी मेरे पैगंबर ने भी नहीं सोचा ते सहाबा ने भी बोलो कदी सोचा, कदी इस बारे लम्मा चौड़ा तरद्दद ही नहीं कीता, कदी लंबी चौड़ी कोशिश ही नहीं की। मेरे आका ते ओने किन्ने किन्ने दिन फाकियां विच गुजर जाते ने, कदी खाण नूं नहीं लभ्या। किन्ने किन्ने दिन अम्मी आयशा दे घर चुल्ला नहीं सी कदी जलिया। हालां दुनिया दी दौलत दी कमी बोलो है, यानी अल्लाह दे नबी नूं ये चीज़ पसंद ही नहीं। फकीरी विच रवांगे, गरीबी विच रवांगे, ਇਹਦੇ ਵਿੱਚ ਰੱਬ ਨੂੰ याद ਕਰਨ ਦਾ ਜ਼ਿਆਦਾ ਮਜ਼ਾ ਆਉਂਦਾ ਹੈ। ਰੱਬ ਨੂੰ याद ਕਰਨ ਦਾ ਜ਼ਿਆਦਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਇਸ ਮਾਮਲੇ ਦੀ ਤਰਫੇ ਤਵੱਜੋ ਕਰਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਭੁੱਖ ਲੱਗੀ ਹੋਵੇ ਤੇ ਕੌਣ ਯਾਦ ਆਉਂਦਾ ਬੋਲੋ? ਰੱਬ याद ਆਉਂਦਾ ਹੈ। ਯਕੀਨਨ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने इस मामले दे अंदर इन्ना लम्मा चौड़ा कदी तरद्दद नहीं कीता, कदी गो सोचो बेचार मेरे पैगंबर ने नहीं की थी। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे सहाबा दा भी यही तर्जे अमल सी। उन्होंने अपनियां जिंदगियां अपने रब दे नामे लगा दित्तियां ने। अपनियां जिंदगियां जड़ियां ने अल्लाह दे नाल इन्हां दुआं चीज़ां दा बोलो सौदा कर लिया है। की कर लिया है? की कर लिया है? सौदा कर लिया है। फरमाया इन्नल्लाह अश्तरा मिनल मोमिनीन अनफुसहुम व अमवालहुम बिअन्न लहुमुल जन्नह। अल्लाह जुल जलाल फरमाते ने ए कायनात दे लोगो आओ मेरे नाल एक बै कर लवो, खरीदो फरोख्त कर लवो, आओ मेरे नाल एक सौदा कर लवो। अल्लाह कादा सौदा करना चाहते हो? फरमाया अपनी माँ अपना माल ते अपनियां औलादां जड़ियां ने। इन्नमा अमवालुकुम फरमाया हश्तरा मिनल मोमिनीना अनफुसहुम व अमवालहुम। फरमाया अपनियां जाना ते अपने माल जड़े ने ओदा मेरे नाल सौदा कर लवो। ये दोवें चीज़ां तुसी मैनू दे दियो। किनू दे दियो? ओ जिन्नू किनू दे दियो? माल भी देने वाला कौन है? औलाद भी देने वाला कौन है? मैं ते तुसी जिन्हां दी जान भी किदे कब्जे विच। अल्लाह फरमाते ने जदों चाहे रब माल वापस ले लवे, जदों चाहे रब साड़ी जान नू निकाल लवे, लेकिन अल्लाह जुल जलाल फरमाते ने अनफुसहुम व अमवालहुम। ये दोवें चीज़ां जड़ियां ने अगर मैं तुहाडे कोलों ले लवां या अल्लाह इहदे बदले की देवोगे? फरमाया बिअन्न लहुमुल जन्नह, बिअन्न लहुमुल जन्नह। माल ते औला अपनी जान जड़ी है ये मैनू दे दिओ, मैं ये बदले तुहानू जन्नत दी जमानत दे देना। यानी ये कितना अच्छा सौदा है। माल भी खत्म हो जाना है, बंदे दी जान भी खत्म हो जानी है। फरमाया एक कायनात दे लोगो अल मालो वल बुनून ज़ीनतुल हयातिद दुनिया वल बाक़ियातुस सालिहात खैरुन इंदा रब्बिका सवाबन व खैरुन अमला।
جنگ بدر دا موقع ہے، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، صحیح نسائی شریف دی حدیث ہے، میرے آقا اپنے صحابہ نو بھار دینے پہ کہ اللہ دے رستے وچ قتال کرو، اللہ دے رستے وچ انہاں کافراں دے مقابلے تے ذرا جڑ جاؤ، سب بندی فرما لو۔ ایک صحابی حضرت عمیر انصاری رضی اللہ تعالیٰ عنہ، میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو اے سنیا، سابقوا الى مغفرت من ربکم وجنت عرضها السماوات والارض اعدت للمتقین، فرمایا دوڑو اس مغفرت دی طرف، اللہ دی طرفے دوڑ دیو، اس جنت دی طرفے دوڑ دیو، اس جنت دی طرفے آ جاؤ جدی چڑائی تے لمبائی جڑی ہے زمین و آسمان دے برابر ہے، ہوتیاں میرے پیغمبر باتاں فرما رہے نے۔ تے اے صحابی کہندا اللہ دے نبی جی ایڈی بڑی جنت ہے وہ مل جائے گی؟ ہاں، فرمایا اللہ تانوں عطا فرما دے گا، میں اس جنت دے بارے تینوں ضمانت دینے آواں۔ تے اللہ دے پاک پیغمبر نو اے صحابی کہن لگا حضور پھر دنیا تے رہن دا فائدہ، دنیا تے کی کرنا لے کے جلدی جلدی جا کے وہ جنت نو حاصل کریے۔ اپنی جیب وچوں توشہ دان وچوں کھجوراں انہاں نے کڈیاں نے تے کھانیاں شروع کر دتیاں، چند کھجوراں کھادیاں، باقی کھجوراں جڑیاں انہاں نو زمین دے اوتے پھینک دیتا، کہن لگے اے تے کھجوراں جڑیاں نے کھاندیاں کھاندیاں دیر ہو جائے گی، جلدی جلدی جا کے اللہ دے رستے وچ لڑاں۔ کافراں دے انج کر کے جتھے وچ جا کے داخل ہو جاندے نے، لڑدیاں اللہ دی راہ دے اندر اپنی جان قربان کر دیندے نے، اموالہم انفسہم و اموالہم بان لہم الجنہ، جان قربان کر دیتی ہے تے اللہ دے نبی نے جڑا جنت دا وعدہ فرمایا سی اللہ یقیناً پورا فرما دیتا ہوئے گا، کیونکہ رب دا وعدہ ہے الحمدللہ الذی صدقنا وعدہ وأورثنا الارض نتبوأ من الجنت حیث نشاء۔ سب تعریفاں اس مالک دیاں نے جنہاں سانے جنت نال وعدہ کیتا سی تے اللہ نے اس وعدے نو پورا فرما دیتا ہے۔ یعنی مال تے اولاد جڑی ہے اگر حلال ہے، نیک اولاد ہے تے اے جنت نو جان دا بولو کی ہے، سبب ہے، کامیابی دا ذریعہ ہے۔ لیکن اللہ ذوالجلال فرماندے نے والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ دنیا دیا دولتاں تے لڑنا نہیں چاہیے، دنیا دیا جاگیراں تے لڑنا نہیں چاہیے، جو کچھ بھی مل جائے وہ تے اللہ سانو صبر تے شکر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ شاعر نے نا ایتھے ایک بڑا جا عجیب جا نقشہ کھچیا، کہندا گل مالک اے دنیا نہیں بندی بندے دی، اے بندہ اے جانی دنیا دا، اے دنیا نہیں بندی بندے دی، اے بندہ اے جانی دنیا دا، کل مالک ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں، اے دنیا نہیں بندی بندے دی، اے بندہ اے جانی دنیا دا، گھر لوگ بنائی پھر دے نے اڈا اے فانی دنیا دا، کل مالک ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں، گل ہتھوں پگی ایک دوجے نو دونوں پھڑ دے ویکھے میں، ایک آکھے اپدر دھرتی میری آ ٹوئے ٹبے تیرے نے، دوجا کے ٹوئے ٹبے تیرے نے،
اے پتھر دھرتی میری آ تے اینی دیر جو ہوئی ہے تے دھرتی آواز دے رہی ہے دھرتی نے کہ آ فقیرو وے تسی دوویں ہی وچ اندھیرے ہو دھرتی نے کہ آ فقیرو وے تسی دوویں ہی وچ اندھیرے ہو نہ میں اودی ہاں نہ میں تیری ہاں تسی دوویں ہی بندے میرے ہو منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری مٹی وچوں آئے ہاں مٹی وچ ہی جانا ہے تے پھر بھی کتھوں نکلنا ہے بولو مٹی وچوں نکلنا ہے اے جو مرضی ہو جائے جتنا مڑی جوان ہوئے جتنی مرضی دولت ہوئے جتنا مرضی روپیہ پیسہ ہوئے جتنا مرضی عہدہ ہوئے جانا بولو کتھے ہی ہے اس مٹی وچ ہی جانا ہے 2 گز زمین بھی نہ ملی کوئے یار میں بعض دفعہ مٹی بھی نہیں ملدی بعض دفعہ جگہ قبر دی نہیں ملدی دعا کریا کرو اللہ ساڈا خاتمہ بالخیر فرما دے دنیا دی بے ثباتی اے دنیا دی جڑی حقیقت ہے اینو جانن دی اسی کوشش کریے اذان ہو جاندی ہے اسی کوشش نہیں کردے اللہ دے گھر وچ آن دی دنیا دا ایسے مٹھے میوے وال اسی لگے ہوئے ہاں کدی اس معاملے چ غور نہیں کیتا جدوں اسی چلے جاواں گے پھر بھی تے دکان چل دی جائے گی جدوں اسی چلے جاواں گے پھر بھی تے دنیا دا نظام جڑا جاری و ساری رہے گا ساڈے بڑے چلے گئے اس تو بڑے چلے گئے اس تو بڑے چلے گئے یقیناً اساں بھی دنیا تو جانا ہے لہذا انہاں دنیا دے معاملات وچ انہاں نہ الجھو کہ آخرت نو بندہ بھول جائے رب دے ہاں پیش ہونا بندہ بھول جائے اللہ دے دربار وچ حاضر ہونا بندہ بھول جائے کوئی پتہ نہیں کہ کس موڑ تے زندگی دی شام ہو جائے لہذا اللہ ذوالجلال والاکرام اپنی رحمت دے نال سانو اچھی زندگی گزارن دی توفیق عطا فرمائے نیکی دی زندگی گزارن دی توفیق عطا فرمائے اللہ ساڈا ساریاں دا خاتمہ بالخیر فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین